نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے عورت گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہ پڑھے. میں گلی چ گزرا پاوے تانوں لگے غصہ لیکن دل آوازار ہویا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے عورت گھر دے اندر اچھی آواز نال قرآن نہ پڑھے ادی آواز غیر محرم دے کنا تے نہ جائے. ات نیٹ کھولو سرخی پاؤڈر لا کے دوسری حدیث نوٹ کرو. محبوب فرماندے نے جڑی بی بی بغیر پردے تو سرخی پاؤڈر لا کے خوشبو لا کے غیر محرمہ دے کولو لنگ جائے او بی بی زانیہ ہے. حدیث کندی ہے پوری کائنات دے امام دی اور حدیث دا ذمہ دار ہاں. حدیث دا ذمہ دار ہاں. ویکھو جمعہ دا دن نے نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آ رہے ہیں. ایک بی بی دے کولو گزرے تے بی بی ہے بھی باپ پرد بی بی ہے بھی باپ پرد. ابو ہریرہ پوچھتے نے بی بی کدھر چلی ہے؟ آکھیا بھائی ابو ہریرہ میں جمعہ پڑھن چلی ہیں. آکھیا واپس پہنچ جا. اے جیڑا تو عطر لا کے آئی ہے نا اے خوشبو لا کے مینوں خطرہ ہے کہ اللہ تینوں زانیہ عورتاں چ لکھ نہ دے وے. ہے بھی باپ پرد جمعہ پڑھن واسطے چلی ہے. ایتھے کی ہے سرخی پاؤڈر لا کے سامنے کیمرہ لا کے غیرت دے جنازے کڈن نہ بیبیاں گانے بن کے بیوٹی پارلر تو آ کے پھر لفظ ہی ہو جا بول دیا نے کہ غیرت والا بندہ برداشت نہیں کر سکتا. اندھی جد میں پہنچی شہر مدینے ایک حاجی لایا مینوں کٹ کے سینے. لعنت ایو جی بی بی دے لعنت اس ویڈیو بنان والے تھے جنہیں بغیر پردے تو بی بی دی ویڈیو ریکارڈ کر کے اپلوڈ کی تھی. میری گل نہ پاؤں تو غصہ لگے. گھر دے اندر کی ہونا چاہیے مقام مصطفیٰ شان مصطفیٰ. سنو فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں کسے دے گھر جانا ہے تین واری سلام لینا ہے تین واری دستخط دینی ہے. اگر سلام دا جواب نہ آوے واپس آ جاؤ. اج کر کے اچھو نہ ویکھیا کرو اندر ہی باہر نہیں پہ نکلدا. یہ میرے نبی نے منع فرمایا صلی اللہ علیہ وسلم. کو گل میری سمجھ آندی پی. دوسری گل محبوب فرماندے نے اگر تیرے گھر ایک بار دستخط دے وے گھراں وچ بیٹھن والیو بیبیو بہنو یہ حدیث صرف تواڈے واسطے. کوئی آوے سلیم ہے نہیں کر کتھے گئے ملک میں کتھے گئے تیرے گھر دستخط ہوندی ہے اگو ماشاءاللہ الا ماشاءاللہ جنہاں بیبیاں دین نہیں پڑھیا ہوندا. جی آپ کون؟ میں سلیم کا دوست ہوں. آپ اندر آ جائیں وہ تو باہر مربے گئے ہوئے آپ بیٹھے نا آپ کو چائے پلاتا ہوں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیور بھی موت ہے چاچے دا بیٹا بھی تیرے واسطے موت ہے. موت کیوں واقعی اس واسطے ہاتھ جوڑ کے عرض کرنا چاہنا اے بیٹیاں دا کول اے جی کون ہے جی اس کا کزن ہے چاچے دا بیٹا. نبی کریم منع پہ فرماندن تو کول لے کے بٹھاوندا او ایتھے ہی بس نہیں گلاں ساریاں کوڑیاں نے ایتھے ہی بس نہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں بچہ بیٹی بیٹا 9-10 سال اتے ہو جان انہاں نوں ایک کمرے چ بھی نہ بٹھایا کرو کلیا. ایک کمرے چ لے بھی نہ بٹھایا کرو شیطان وسوسہ پا دیندا ہے. بہن بھرا جوان ہو جان انہاں نوں ایک کمرے چ سون بھی بولو سون بھی نہیں دینا. انج ماشاءاللہ سی اہل سنت ہے انج ماشاءاللہ سونے دے غلام ہے. میں صدقے یا رسول اللہ پر تیری مننی ایک بھی نہیں. کتنے نوجوان اج لوکاں دی غیرت نو لوکاں دی عزت نو برباد کرنے ہو. انی دیر تک اس بندے نو موت نہیں آئے گی جنی دیر تک وہ گھر چ زنا ہوندا خود نہیں دیکھے گا. بی بی سی نا نوٹ کرو پانی بھرن والا بندہ آیا انہیں کلی بی بی ویکھے دے موڈے تے ہاتھ رکھیا انہیں چیخو پکار کی تھی نس گیا. خامد داخل ہونا کہنے لگی اتھے ہی رک جا. کہنا کی گل ہے بی بی ادھر رو رہی ہے ادھر کہہ رہی ہے میرے شوہر جان مینوں یہ دس اج کیڑی بی بی دے کندھے تو ہاتھ رکھیا. تینوں کنے دسیا ہے؟ آخیا بار تو لوکاں دی بیٹیاں دی عزت برباد کردا پھرنا تیری گھر چ برباد ہوندی ہونے بچی مسے بچی جیسی کرنی ویسی بھرنی. یہ نہ سمجھو کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو آیا ایک بندہ سونے میں زنا دی اجازت دیو. حضرت عمر کھڑے ہو گیا سونے دی گردن نہ اڑا دو. بابو فرم بیٹھ جا
नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, ऐ मेरे प्यारे सहाबी, ज़ना का इरादा रखना? जी या रसूल, इजाजत दे। अगर यही इरादा को तेरी भैन दे नाल रखे, की करेगा? सोने को कतल कर देंगा। अगर को तेरी बेटी नाल, सोने को टुकड़े टुकड़े कर देंगा। आख्या जिद ना तू इरादा रखना, वो भी तो किसी की बेटी है ना, किसी की भैन है ना। अज तू लोगों दी धीआं नूं धीआं समझ, अल्लाह दी कसम है तेरियां धीआं नूं भी लोग धीआं ही समझणगे। लोगों दी भैणां नूं भैणां समझ, लोग तेरियां भैणां नूं भी भैणां ही समझणगे। जैसी करनी वैसी